امان بگانی چیز اتے ہر قدم سنبھل کے چا سجنا متاں دوجا سا تیرا نہ آوے نہ رب دی یاد بھلا سجنا تو دل دنیا تے لا بیٹھائیں ہو کے غافل موت بھلا بیٹھائیں تو دل دنیا تے لا بیٹھائیں ہو کے غافل موت بھلا بیٹھائیں ذرا سوچتے صحیح اس دنیا نے کتی کس دے نال وفا سجنا ذرا سوچتے صحیح اس دنیا نے کتی کس دے نال وفا سجنا او کہ امان بگانی چیز اتے ہر قدم سنبھل کے چا سجنا متاں دوجا سا تیرا نہ آوے نہ رب دی یاد بھلا سجنا جڑے دنیا تے خان صدا گئے نے اتو او بھی کچھ نہ چاہ گئے نے جڑے دنیا تے خان صدا گئے نے اتو او بھی کچھ نہ چاہ گئے نے جڑے کپڑیاں وچ سا مکنے نے لیسن او وی یار لہا سجنا جڑے کپڑیاں وچ سا مکنے نے لیسن او وی یار لہا سجنا کہ امان بگانی چیز اتے ہر قدم سنبھل کے چا سجنا متاں دوجا سا تیرا نہ آوے نہ رب دی یاد بھلا سجنا اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد لا تعداد درود و سلام برگہ سید الانبیاء شفیع روز رضا محبوب کبریا ارشاد دلہا حضور نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات حضور فخر مندات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جانی کائنات بلکہ جانے جہانی کائنات احمد مرتبہ جناب حضرت سیدنا محمد مصطفیٰ سرور کائنات صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم دی کریم بارگاہ دے وچ ہدیہ درود و سلام پیش کرنے دے بعد قابل عزت احتشام معزز محترم سامعین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ماہ سفر المظفر دا پہلا جمعہ المبارک جمعہ شریف دی نشست وچ تساں میں سب حاضراں دعا رب تعالیٰ تہاڈی میری اردانہ حاضری اپنی پاک بارگاہ دے وچ قبول فرما لوے آئیدہ خطبہ جمعہ المبارک جو نماز فجر تو پہلے تک میرا ارادہ سی وہ ہے سی کہ 25 اگست نوں پیرے طریقت رہبر شریعت حضور زینت بزم اولیاء بابا جی پیر ابو نصر منظور مشاہ صاحب رحمت اللہ تعالیٰ علیہ کیونکہ 25 اگست نوں آپ دا وصال بکمال ہے کہ میں اس حوالے نال عرض کرانگا آپ دی سیرت طیبات ہے لیکن نماز فجر تو بعد میں چوری سلیم صاحب اور انتظامیہ دے نال مل بیٹھ کے بس ایک نیا آئیڈیا یا انہوں نے حکم فرمایا کہ تسی اللہ دی راہ دے وچ خرچ کرن دے عنوان تے آئی دی تقریر کرو
آئدہ خطبہ جمعۃ المبارک انفاق فی سبیل اللہ، اللہ دی راہ دے وچ خرچ کرن دا اجر کتنا اس عنوان تے عرض کراں گا۔ عنوان تے ایک سادہ اور سیدھا سیدھا ہے۔ عام مساجد دے وچ جماعت دے ٹائم لوگ آندے نے، تساں محبت فرما دیو، میرے آن تو پہلے کثیر تعداد دے وچ لوگ تشریف فرما ہوندے نے، تساں محبت فرما دیو تے میں پھر تہاڈے ذوق دی تقریر انہوں مزین کر کے سونا کر کے تہاڈے ذوق دے مطابق تہاڈے ذوق دے وچ ڈھال کے اج دا عنوان عرض کرنا ہے۔ ویسے تو باتاں سیدھیاں سیدھیاں اور سادہ عنوان ہے اج دا، مگر میں تہاڈے ذوق دے پیش نظر انہوں مزین کر کے تہاڈے ذوق دے مطابق تہاڈے تک ڈیلیور کرنا ہے۔ قرآن مجید دی بڑی معروف آیت پاک پڑھی، اللہ نے ارشاد فرمایا من ذا الذی یقرض اللہ قرضا حسنا۔ پنجابی اور بالکل سادہ جا ترجمہ، اللہ نے ارشاد فرمایا کون ہے جڑا اللہ نو قرض حسنا دے وے۔ اس تو مراد ادھار نہیں کہ اللہ ادھار مانگ رہے ہیں، ادھار او منگدا جڑا محتاج ہووے۔ اللہ رب العزت خلاق ارض و سمائے تے مالک کائنات ہے، ہر چیز دا مالک ہووے، انہوں ادھار دی تے لوڑ کوئی نہیں، رب محتاج نہیں ہے۔ مفسرین فرماندے نے قرض حسنا تو مراد ایتھے قرض تو مراد ایسی نیکی جڑی اللہ دی رضا واسطے کیتی جاوے۔ اللہ نے ارشاد فرمایا من ذا الذی یقرض اللہ قرضا حسنا، کون ہے جڑا اللہ نو قرض حسنا دے وے۔ اور قرآن مجید دے وچ رب تعالیٰ نے ارشاد فرمایا یا ایھا الناس انتم الفقراء الی اللہ، اللہ فرمایا لوگو تسی سارے اللہ دی طرف فقیر ہو، تسی سارے اللہ دے فقیر ہو۔ عرض کیتی یا اللہ اسی تے تیرے فقیر ہاں تے تو فرما رہے مینوں قرض حسنا دے ہو، یا اللہ مالک تے تو ہے نا، یا اللہ اسی تیرے فقیر تو خود فرما رہے ہیں کہ تسی فقیر ہو اللہ دی طرف تے نال فرما رہے ہیں قرض حسنا دے ہو۔ جو ہن بولو سبحان اللہ تے میں پڑھا رب دا قرآن بھئی۔ میری تقریر بلا تخیر شروع تے تسی بلا تخیر اونچا بولو سبحان اللہ۔ جڑا ہاتھ نال لے کے تے سامنے دے حضور دے ذکر دا صدقہ شاید ملیا ہوئے، ہاتھ بلند کرے اونچا بولے سبحان اللہ ماشاءاللہ۔ تو اللہ کریم نے ارشاد فرمایا وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ۔ اللہ نے جدو اپنے بندیاں دی نشانیاں بیان فرمائیاں، اللہ نے ارشاد فرمایا یقیمون الصلاۃ، اللہ فرمایا نماز قائم کر دینے، کدے فرمایا زکاة دے دینے، کدے فرمایا وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ، فرمایا اللہ دی راہ دے وچ خرچ کر دینے، ان دے وچ جڑا اللہ نے عطا کیتا ہے وَمِمَّا، اور اس دے وچوں رَزَقْنَاهُمْ جڑا اساں نے انہاں نوں دتا يُنْفِقُونَ خرچ کر دینے۔ اللہ فرمایا کون جڑا اللہ نو قرض حسنا دے وے، نال فرمایا تسی اللہ دی طرف فقیر ہو۔ عرض کیتی ربا اسی تیرے فقیر ہاں، اسی تیری بارگاہ چ کی دے سکنے ہاں۔ اللہ نے ارشاد فرمایا وَبِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ، اللہ فرمایا تسی تے فقیر ہو، تسی کوئی اپنے پلیوں نہیں دینا، اللہ دے دیتے ہوئے وچوں ہی دینا۔ تسی کوئی اپنے پلیوں دینا ہے، وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ، جڑا اساں نے تہانوں رزق عطا کیتا ہے او دے وچوں خرچ کرنا والے۔ اللہ نے ارشاد فرمایا تسی تے فقیر ہو، جڑا میں تہانوں دیتا ہے او دے وچوں مینوں دے دیو۔ من ذا الذی یقرض اللہ قرضا حسنا، کون ہے جڑا اللہ نو قرض حسنا دے وے۔ اور قرآن مجید دے وچ نا رب تعالیٰ نے ارشاد فرمایا جڑا اللہ دی راہ وچ خرچ کردا ہے او دی مثال اس طرح ہے کہ جی میں ایک دانا ہووے، اس دانے دے وچ
7 सिट्टे निकलन। एक कुरान मजीद की आयत का मैं तर्जमा पंजाबी च कर रहा हाँ। एक दाने दे विचों 7 सिट्टे निकलन और हर सिट्टे दे विच 100 दाना होवे ते एक दाने दे किन्ने दाने बन गए? किन्ने? 700। एक दाने दा 700 बन गया। अल्लाह फरमाए जिहड़ा अल्लाह दी राह विच खर्च करदा है ओदी मिसाल इस तरह है जिवें एक दाने दे विचों 7 सिट्टे निकलन और 7 सिट्टियां दे विचों हर सिट्टे विच 100 दाना होवे। और अल्लाह फरमाया अगर मैं चाहां तो इस तो भी बहुता ओदा अजर देना वा, यानी 700 तो भी चाहां तो बहुता दे देना वा। जामिया मस्जिद गौसिया 65 दे विच बैठण वालियो किड्डी मुहब्बत दी बात है। अल्लाह फरमाया जड़ा अल्लाह दी बारगाह दे विच दिंदा है ओदी मिसाल इस तरह एक दाने दे विच 7 सिट्टे निकलन, हर सिट्टे दे विच 100 दाना होवे। एक दाने दे बदले 700 आ गया। ईमानदारी नाल दसिया जे जड़ा जमीन दे विच सुट्टे ओदे बदले ते 700 मिलदा है। जड़ा अल्लाह दी रहमत विच सट्टे अल्लाह उंदा अजर किन्ना को देवे। जड़ा खाक च असीं सुट देवीए। अल्लामा इकबाल रहमतुल्लाह ताला ने इरशाद फरमाया मिटा दे अपनी हस्ती को अगर कुछ मर्तबा चाहिए, मिटा दे अपनी हस्ती को अगर कुछ मर्तबा चाहिए, दाना खाक में मिलकर गुलो गुलजार होता है। यही वजह कि शैतान ने जदों सजदा ना किया अल्लाह दी बारगाह दे विच अल्लाह ने इरशाद फरमाया तू सजदा क्यों नहीं किया? ते शैतान ने आख्या अना खैरुम मिन्हु, मैं इंदे विच नालों चंगा वां, इंदे नालों अफजल हां। ज़हन च ख्याल ये सी कि मैनू रब ने अग च बनाया है ते इंसान नूं मिट्टी चों बनाया है ते अग मिट्टी नालों अफजल है। जेड़े नहीं समझ सके किस तरह अफजल है मैं सादा कर देना। असी तीली बाली है ना माचस दी ते शोला नीचे नूं जांदा या ऊपर नूं? ऊपर उठदा है ना। ते मिट्टी छत ते 10 मंजिल या मीनारे पाकिस्तान ही खड़े हो जाओ, किसी वड्डे टावर ते खड़े हो जाओ, किसी भी जगह ते उत्ते खड़े हो के मिट्टी सुटिए, मिट्टी ऊपर जाएगी या नीचे आवेगी? मिट्टी नीचे आवेगी। शैतान ने भी बस यही सोचा कि अग अफजल मिट्टी नालों इनू अग जदों जल्दी ऊपर उठदी है इहदा शोला ऊपर नूं जांदा है ते मिट्टी नीचे नूं जांदी है, लिहाजा मैं ऊपर जाण वाला मैं अफजल हां इहदे नालों। ये मिट्टी चों बनया ते मैं अग चों बनया, मैं इहदे नालों चंगा वां। उन्होंने किसी सूफी ने समझाया नहीं सी वैसे हाजी साहब कि दाना आगे च चला जाए तो सड़ जाता है, जो मिट्टी च चला जाए तो कई गुना बढ़ के निकल पैदा है। उन्होंने किसी समझाया नहीं सी ना। बरकैफ अल्लाह ने इरशाद फरमाया कि जो अल्लाह की बारगाह च खर्च कर देता ना उसकी मिसाल फिर इस तरह है जिमें एक दाना सुटिया जाए उस दाने के 7 सिट्टे निकलन, हर सिट्टे के 100 दाना होवे। ये अल्लाह इवें अजर देता जिहड़ा अल्लाह की बारगाह च खर्च करता है। कौनैन दे वाली सल्लल्लाहु अलैहि वबारिक वसल्लम ते नाज़िल होने वाली लारैब किताब कुरान मजीद 4था पारा शुरू हो रहा। अल्लाह ने इरशाद फरमाया लन तनालुल बिर्रा हत्ता तुनफिकू मिम्मा तुहिब्बून। अल्लाह ने इरशाद फरमाया तुसीं हरगिज़ हरगिज़ नेकी नूं नहीं पहुँच सकते। कमली वाले या अल्लाह कदों तक? अल्लाह ने कुरान मजीद दे विच इरशाद फरमाया जदों तक तुसी अल्लाह दी बारगाह च ओ चीज़ खर्च ना करो जिहड़ी तुहानू महबूब है, जिहड़ी तुहानू महबूब है, जिहड़ी तुहानू चंगी लगदी है। रब ताला दी बारगाह जदों तक ओ ना खर्च करो उदों तक तुसी नेकी नू नहीं पहुँच सकते। नेकी नू उदों पहुँचोगे जदों अल्लाह दी बारगाह दे विच ओ खर्च करो जिहड़ी तुहानू पसंद है। इस वास्ते असलाफ दे विचों एक आलिम दीन गुजरे ने और अल्लाह दे बहुत वड्डे वली सन, साहिब करामत वली। उन्होंने अल्लाह दी बारगाह दे विच ना शक्कर दियां बोरियां खैरात करनियां ते खर्च करनियां। एक दे बंदियां ने पूछा हुजूर तुसी इन्हां दे पैसे तकसीम कर दिते करो, हर किसी नूं शक्कर ते नहीं ना चाहिदी होंदी। हुण जिवें अज दे दौर दे विच एक बंदे ने बिजली दा बिल भरना है तो उन्हें शक्कर दे दी जावे, की करेगा?
حضور لوکاں دیاں ہور بھی ضرورتاں ہوندیاں نے تے تسی پیسے تقسیم کریا کرو رقم انہاں دی تقسیم کریا کرو جنہوں شکر چاہی دی بھی ہوئی آپ پہ لے لیا کرے گا تسی شکر تقسیم کر دے ہو آپ نے فرمایا تیری گالتے میں انہوں سمجھ چی آ رہی ہے مگر اللہ دا قرآن کہندہ ہے ادو تک تسی نیکی نو نہیں پہنچ سکتے جدو تک اللہ دی بارگاہ جو خرچ نہ کرو جڑا تو ہانو چنگا لگ دے کہنے لگا بیلیا دنیا دے ہوتے مینو شکر بڑی چنگی لگ دی ہے مینو بڑی محبوب ہے لہذا میرا دل کردہ ہے اللہ دی بارگاہ او خرچ کراگ جنوں میرا دل چنگا سمجھدا میں اللہ دی بارگاہ چو خرچ کران جنہوں میرا دل چنگا سمجھدا ہے یہی وجہ کہ جدو آیت پاک آئی نا حضور دے صحابی کملی والے دی بارگاہ دے بچ آگئے آکے عرض کی تھی یا رسول اللہ میرے کو 2 باغ نے اگر انہاں چو ایک باغ میں اللہ دی راہ خرچ کر دے ماں تے کیا جنت چو او دے ورگا باغ پھر میں انہوں ملے گا نبی کریم نے فرمایا ملے گا کملی والیا میری بیوی بھی نال ہوئے گی فرمایا نال ہوئے گی یا رسول اللہ میرے بچے فرمایا نال ہی ہون گئے نبی کریم نے ارشاد فرمایا دے دے رب دی بارگاہ خرچ کر دے انہیں عرض کی تھی یا رسول اللہ میرے 2 باغ نے فلا جگہ تے 2 میں بڑے معروف نے تے مشہور نے 2 دی انکم بڑی اچھی ہے انہاں دی آمد بڑی اچھی ہے آمدن بہت اچھی ہے کھجور بہت اچھی ہوندی ہے تے انہاں 2 دے وچوں مینوں چنگا بہت اے لگدا ہے تے کملی والیا اے میں اللہ دی راہ صدقہ کرنا ہوں اچھا صدقہ کر دیتا نا واپس آیا صحابی رسول جس ویلے واپس آئے بیوی اس باغ دے وچ کھجوراں بھی توڑ دی ہے گھر بار بھی وچ موجود بچے بھی وچ موجود گھر بار بھی وچ کھڑا ہے بچے کم پہ کر دینے بیوی کھجوراں بھی توڑ دیے صحابی باغ دی اندر نہیں گئے باہر کھڑی ہو کے آواز دیتی بیوی لو کہندے نے بچیاں نو لے کے باہر آ جا باہر آ جا بی بی کہنے لگی میرے سرتاج وجہ کی کہنے لگا میں اتنا سودا کری آیا باغ ویچ دیتا ہے بی بی نے پوچھیا کنوں ویچی آئی کہنے لگیا کرما والی اے باغ دے کے میں جنت چو باغ خرید آیا کیا سودا کندے نال کیتا کون ہی جڑا اللہ دے نال تجارت کر لوے کون ہی جڑا اللہ دے نال تجارت کر لوے میں اللہ نال سودا کر آیا ہوں جے کوئی ہوندی بیوی آج والی تو رولا پاندی ہاں ہاں اپا کھاواں گے کتھوں تے کران گے کی بیوی کرما علی سے کہن لگی میرے سرتاج سودا تے بڑا ہی سونا کر آئے جے وہ ساری گلاں دا ترجمہ حضرت میاں محمد بخش کو کرا لویے یہ کوشش کر کے بولو سبحان اللہ اچھا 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 بولو سبحان اللہ میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے کہ مالا والے سخی نہیں ہو دے تے سخیاں مال نہیں ہوندے ایتھے اوتھے دو ہی جہانی سخی کنگال نہیں ہوندے ایتھے اوتھے دو ہی جہانی اے سخی کنگال نہیں ہوندے ایتھے اوتھے دو ہی جہانی سخی کنگال نہیں ہوندے حضرت سیدنا موسیٰ علیہ السلام دے دور دا ایک واقعہ ہے آپ علیہ السلام نا کو حتور تے جا رہے حضرت موسیٰ علیہ السلام راستے دے وچ ایک فقیر ملے آپ نبی اللہ کتھے چلے ہو حضرت کلیم ربانی موسیٰ علیہ السلام فرمان لگے میں رب تعالیٰ دی بارگاہ اللہ دے نال کلام کرن چلے آواں کہنے لگا حضور اللہ دے نال جتھے اپنیاں گلاں کرنیاں جے ایک میری بھی گل کرے آ جائے
سیدنا موسیٰ علیہ السلام نے فرمایا کہ بول تیری کی گل ہے؟ کہنے لگا یا نبی اللہ میرے کو رزق کوئی نہیں، کھان پین واسطے چیز کوئی نہیں، کدے کوئی لقمہ ملدا ہے تے چار دن فاقے کھان واسطے پلے چیز ہی کوئی نہیں، تے اللہ دی بارگاہ صرف اتنا عرض کر دے ویا جے کہ یا اللہ تیرا بندہ کہندا سی چلو ایک واری تے مینوں رجا کے کھانا دے دے، یا انج کر دے کہ میری ساری زندگی دا جتنا کھانا ہے نا مینوں ایک کے دن ہی دے دے، چلو میں ایک دو ٹائم تے رج کے کھا لوانا۔ کلیم ربانی حضرت موسیٰ علیہ السلام اللہ دے نال کلام کیتا تھی، عرض کی تھی یا اللہ تیرا فلا بندہ اے گل کردہ سی، رب تعالیٰ نے اندھا سارا رزق ایک دے انہوں دے دیتا۔ اور تھوڑے دن گزرے تھے حضرت سیدنا موسیٰ علیہ السلام آپ دوبارہ پھر ایک کوہ طور تے جا رہے سن رب دے نال ہم کلام ہون دے واسطے، اے فقیر دے دروازے دے سامنے گزرے تے سمجھن والے اگر جملے بولنا تے دیگاں پیاں پکدیاں نے تے لنگر پہ چل دے نے، اسی تو سبحان اللہ بھی نہیں بول سکتے، کئی لنگر پہ چل دے نے۔ کلیم ربانی حضرت سیدنا موسیٰ علیہ السلام حیران ہو گئے، او بندہ جڑا کہندا سی ایک دے ملدا تے چار دے لبدا کوئی نہیں، اندے تے ایسا ویلا آ گیا کہ وہ لوکاں دے کھانے پہ پکاندہ ہے، سینکڑیاں لوگ آ کے اندے بوبے تو پہ کھاندے نہیں۔ کلیم ربانی گزر گئے تھے اللہ دی بارگاہ جدو پہنچے نا ہم کلام ہوئے، آندھے عرض کی تھی یا اللہ ایک بات سمجھ نہیں آئی، فرمایا موسیٰ بول یا اللہ تو تے جاننا ہے سارا کچھ، بس میرے ذہن جو خیالے پہ آندھے او فلا بندہ جدی میں تیری بارگاہ دے وچ عرض کی تھی سی وہ کہندہ رزق کوئی نہیں، تے آدھ تے اندے بوے تے لنگر خانہ کھلیا ہویا ہے، یا اللہ تھی وجہ کیے آواز موسیٰ خیران نہ ہو، عرض کی تھی کعبے والے آؤ، حیران ان والی تے گل ہے کدے تے انہوں کھان واسطے لقمہ نہیں ملدا، کدے لنگر خانے پہ چل دینے۔ اللہ فرمایا موسیٰ وہ بندہ بڑا تیز نکلے آئے، عرض کی تھی یا اللہ کس طرح، فرمایا انہیں عرض کی تھی ربا سارا کچھ ایک دن دے دے، میں ایک دن دے دیتا، انہیں جڑا کھانا سی کھا لیا، باقی میری رات تقسیم کر کے میرے نال تجارت کر لئی، میرے بندے نے میرے میرے بندے نے میری بارگاہ دے وچ نا انہوں تقسیم کر کے میرے نال تجارت کر لیے، اور سادہ کر دینا میرے بندے نے میرے نال کاروبار کر لیا ہے، انہوں میری بارگاہ دے وچ ونڈی جا رہا، میں انہوں دیتی جا رہا، اور اسی کہنے نا کہ یا اللہ تیرا شکر زبان دے نال اے ذکر لسانی ہے بہت اچھی بات ہے، لیکن اسی عملی طور تے شکر کریا کری کے۔ ایک نوجوان گھر دے وچ بیٹھا انہیں کھانا کھادا، دو روٹیاں سن کھا کے نا ڈکار آیا تے کہندا یا اللہ تیرا شکر ہے، تے ماں سمجھدار سی ماں کہنے لگی پتر دو روٹیاں کھا کے ڈکار مار کے تے یہ شکر نہیں ہوندا، شکر یہ سی کہ ایک خود کھا لیندا تے کہ کسی غریب نو دے دیندا، اے ہے شکر۔ اور رب تعالیٰ دی بارگاہ جدو بندہ ایسا شکر کردا ہے نا اللہ ارشاد فرماندا لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ، اللہ فرماندا ہے جڑا بندہ شکر کردا ہے ان میں ضرور بضرور بہت زیادہ عطا کر دینا ماں، میں نے بہت زیادہ عطا کر دینا ماں۔ اج اسی تے مسجد میں 10 روپے دینے ہوں تے اسی 10 واری سوچنے ہیں بھی یار یہ تو 10 گھٹ گئے نا۔ اللہ کے رب قرآن اچھ فرما رہا ہے کہ جڑا میری بارگاہ چ خرچ کردا ہے ان دی مثال انج ہے کہ جویں دانے وچوں 7 سٹے نکلن تے ہر سٹے وچ 100 دانا ہوے، ایک دانے دے بدلے 700 دانا، اور اللہ فرماندا ہے میں چاہواں تے اس تو بھی زیادہ دینا، ایک قرآن دا ترجمہ ہے، اللہ فرماندا ہے چاہواں تے اس تو بھی زیادہ دیواں، مگر اسی شاید خدا تے یقین نہ رہا، کسی پھر بھی سوچی پہ جانے کہ یار اے تے گھٹ جانا ہے نا، اے جڑی ہون 10 روپے چلے گئے نا اے تے گھٹ جانے، اے جڑا 100 روپے چلا گیا نا اے تے پھر گھٹ ہی جانا ہے نا۔
وہ अल्लाह दे नाल कारोबार कर लईए। साडा हाल है वे कि जदों साडे हालात माली तौर पर थोड़ा टाइट हालात आ जावन ना, असी अपनी लिस्ट वेखने, शेड्यूल वेखने कि पैसा कित्थे कित्थे खर्च हो रहा है। मिसाल के तौर पर वेखने कि असी हर महीने मस्जिद दे विच 2000 रुपया दे रहे हैं, यार हफ्ते 1000 रुपया मस्जिद का है, फला गरीब के घर राशन जाता है। असी की करने हैं, जेडे मदरसे वाले जाने वाले पैसे ने, मस्जिद जाने वाले पैसे, सारे तो पहले असी वो ही रोकने हाँ कि यह एक बारी ना रोक दिते जान, जो हालात ठीक हो जाएंगे फिर दोबारा करांगे। वो इंज नहीं, जदों हालात तंग आ जावन ना, उदों बंदा रब नाल कारोबार कर लिया करे, उदों अल्लाह दी बारगाह च दे दिता करे। रब कई गुना बढ़ा के अता फरमा देंदा जे। जिन्हां ने अल्लाह दी बारगाह च तकसीम किया और अल्लाह दी बारगाह च सारा कुछ कुर्बान किया। नबी करीम सरवर कौनैन सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया, सहाबा जी या रसूल अल्लाह, खिदमत इस्लाम करो, अपने माल इस्लाम दे वास्ते पेश फरमाओ। सहाबा किराम उठे कि अज हुजूर दी बारगाह दे विच अपने अपने माल लैके आने हाँ। हदीस पाक च आउंदा, ताजेदार इदारत हजरत सैयदना उमर फारूक रज़ियल्लाहु तआला अन्हु आप उठे ते दिले अनवर च ख्याल है कि जदों भी इस्लाम की खिदमत के वास्ते पैसे दौलत माल पेश किया जाता है, अबू बकर सिद्दीक मेरे तो बढ़ जाते हैं। तो हुण मेरे को आसाइश है वे, मेरे को दौलत काफ़ी मौजूद है, तो अज अबू बकर सिद्दीक मेरे तो वधणगे नहीं, अज मैं सबकत लै जावांगा। अल्लाह कुरान मजीद दे विच इरशाद फरमा रहा, फस्ताबिकुल खैरात, और नेकियां च एक दूसरे तो अगे वध जाया करो। तुहानू पता चले कि फला बंदा 5 टाइम नमाज पढ़ता है, तो तुसी फस्ताबिकुल खैरात ते अमल करो, तुसी नाल तहज्जुद भी शुरू कर दो। पता लगे फला बंदा रोजाना 1 सपारा पढ़ता है, तुसी 1.5 सपारा पढ़ो। नेकियां एक दूसरे तो अगे वध जाओ, मगर असी चाहते कि असी दुनिया च एक दूसरे तो अगे वध जाइए। अल्लाह फरमा रहा, फस्ताबिकुल खैरात, नेकियां च एक दूसरे तो अगे बढ़ जाओ। हुण जज्बा वेखो हजरत उमर फारूक दा, दिल च ख्याल है, अल्लाह फरमा रहा फस्ताबिकुल खैरात, नेकियां च बढ़ जाओ एक दूसरे तो अगे। अज मैं वेखना वा कि अबू बकर सिद्दीक मेरे तो किवें सबकत लैंदे ने, मैं चोखा माल देवांगा अज। अच्छा, उमर फारूक घर आए ते घर दे विचों ना अद्धा माल चुकया हुजूर दी बारगाह च। नबी करीम ने फरमाया, उमर वो कोई घर भी छड्ड आया है? अच्छा, हुजूर नूं पता सी ना मेरे साहबा दीवाने एडे ने, मैं कह दिता है रब ते यकीन एडा ना सारा कुछ चुक के ले आना है। नबी करीम ने फरमाया, भाई उमर कुछ घर भी छड्ड आई? अर्ज की अबकैतु लहुमुल्लाहु व रसूलुहु, या रसूल अल्लाह, बल्कि हजरत उमर फारूक तर्द करते हैं, या रसूल अल्लाह मैं अद्धा माल ले आया ते अद्धा माल घर वालियां वास्ते छड्ड आया मैं। नबी करीम ने फरमाया, ठीक है। हजरत उमर फारूक, ये हुण मैं बयान कर दिता ते तुसीं सुन लिया, ये गल सौखी है, करन बड़ा औखा है। जिवें सियाणे लोग फरमांदे ने, गल्लां करन सौखियां ते औखे पालण बोल। गल्लां करन सौखियां औखे पालण बोल। ए गल करनी भी सौखी, सुन लैनी भी सौखी, करके विखाना औखा होंदा है। घर दा अद्धा माल ही पेश कर दिता। हुजूर ने फरमाया, ठीक है। थोड़ी देर गुजरी ना ते ताजदार सदाकत, सिदक दा ताजदार, बल्कि इंज कह लेने कि हुस्ने अव्वल दे आशिक अव्वल हजरत अबू बकर सिद्दीक रज़ियल्लाहु तआला अन्हु हुजूर दी बारगाह च आए थे, समान दी गठड़ी बनाई रख दी। नबी करीम ने फरमाया, अबू बकर जी या रसूल अल्लाह, और कुछ घर भी छड्ड आया है? अर्द की कमली वालिया, अबकैतु लहुमुल्लाहु व रसूलुहु, या रसूल अल्लाह घर में रब ते रब दा रसूल छड्ड आया वां, मैं सारा कुछ ही ले आया वां, सारा कुछ ही ले आया वां। और बादशाह रहीन ते फरमांदे ने, हुजूर ने फरमाया, अबू बकर थोड़ा जा लेट आया है, देर ना लाए, खैर है। या रसूल अल्लाह एक ना सूई नहीं लभदी पई सी ते मेरा दिल सी सारा कुछ लैके जाना, तो सूई लभदियां थोड़ी जी कवेल हो गई है। सारा कुछ ही हुजूर दी बारगाह च पेश कर दिता ते सारा कुछ पेश करके अर्ज करते ने, क्या पेश करूं तुझे को, क्या चीज हमारी है, क्या पेश करो तुझको, क्या चीज हमारी
یہ دل بھی تمہارا ہے، یہ جاں بھی تمہاری ہے۔ حضرت خواجہ اویس کرنی اپنی ساری زندگی سادگی دے وچ گزار دیتی۔ سارا دن کھجوراں دیاں گٹھلیاں چگڑیاں نالے گلابانی کر دینے، اونٹ چار دینے، بکریاں چار دینے، جڑا کچھ مل جاندہ ہے تے جڑا گٹھلیاں بیچیاں مل دائے اپنا کھانا لے لینا، باقی اپنی ماں دے واسطے کھانا لے لینا۔ جڑے پیسے بچ جانے اللہ دی بارگاہ دے وچ سارا صدقہ کر دیندے۔ کھانا اپنا لینا تے ماں جی دے واسطے کھانا لے لینا، اور یہ گٹھلیاں چگن والا باقی جو بچنا اللہ دی راج تقسیم کر دینا۔ تے اگلی گل سن کے اور حیران ہوو گے، پھر سجدے سر رکھ لینا، رات نو نا عبادت کرنی تے رب دی بارگاہ چ سجدے چ سر رکھ لینا۔ مائک پریشر تھوڑا زیادہ کرو، سجدے چ سر رکھ لینا، اور ویسے کرنی نے رو کرد کرنی، یا اللہ جنہ تو مینو عطا کیتا ہے میں تیرے بندیاں چ تقسیم کر دیتا ہی۔ عرض کرنی یا اللہ اگر اس دے باوجود کوئی بھکھا مر جائے اویس نو سوال نہ کری۔ او گٹکاں چگن والا آکھے یا اللہ جڑا تو مینو دیتا ہے میں تیرے بندیاں تقسیم کر چھڑیا ہی، اس دے باوجود اگر کوئی تیرا بندہ بھکھا مر جاوے تے آخرت والے تے اویس نو نہ پوچھی، اویس نو سوال نہ کری، مینوں تے جو تو عطا کیتا ہے میں تا تیری بارگاہ تقسیم کر دیتا ہے نا۔ یا اللہ میں کچھ نہیں بچا کے رکھیا، میں تقسیم کر دیتا تیری راہ دے وچ، اور آخرت والے دے مینوں نہ پوچھی، اس دے باوجود بھی اگر کوئی بھکھا مر جاوے تھا۔ لہٰذا اج اسی اگر اپنا خیال کر رہے ہیں، پڑوسی دا بھی خیال کریے، برادری دا خیال کریے۔ سرور کونین صلی اللہ علیہ وآلہ وسلم دے دیوان رب تعالیٰ نے قرآن مجید دے وچ ارشاد فرمایا جاہدو فی سبیل اللہ، اللہ نے ارشاد فرمایا اللہ دی بارگاہ دے وچ تسی جہاد کرو، اللہ دی بارگاہ دے وچ جہاد کرو، جہاد کرو۔ عرض کیتی یا اللہ جہاد کریے کس طرح جہاد کریے؟ اللہ نے ارشاد فرمایا جاہدو فی سبیل اللہ، فرمایا اللہ دی بارگاہ چ جہاد کرو۔ عرض کیتی یا اللہ کی میں جہاد کریے؟ فرمایا مال دے نال، اپنی جان دے نال۔ عرض کیتی یا اللہ پہلے مال دا ذکر کیتا پھر جان دا ذکر کیتا، وجہ کی ہے؟ مفسرین فرما دینے اللہ نے پہلے مال منگیا پھر جان منگی۔ اللہ نو پتا ہے جن نے مال ہی نہ دیتا انہیں جان کی دینی ہے۔ اسی دعا منگنے ہیں نا یا اللہ شہادت دی موت دے دے۔ اللہ نے ارشاد فرما جاہدو فی سبیل اللہ بی اموالہم و انفسہم، اللہ فرما رہا بھی تسی رب دی بارگاہ چ نا جہاد کرو اپنے مال دے نال تے اپنی جان دے نال۔ یا اللہ پہلے مال دا ذکر ہی کیوں کیتا؟ مفسرین فرماندے نے اللہ ہی دسنا چاہتا جڑا مال ہی نہیں دے سکتا انہیں جان کی دینی ہے، جڑا مال ہی نہیں دے سکتا وہ جان کی دے گا۔ کونین دے والی صلی اللہ علیہ وآلہ وسلم دے دیوانے آخرت دا میدان ہوئے گا نا جدو رب تعالیٰ ارشاد فرماوے گا لمن الملک اليوم، آئی دے دن دا مالک اور بادشاہ کون ہے؟ مفسرین اس آیت پاک دے تحت دو اقوال نقل فرمائے نے، ایک تے اے کہ اودو دی بات ہے جدو رب تعالیٰ ہر چیز نو ختم کر دے گا تے اودو فرماوے گا ہون کون ہے آج دے دن دا مالک، تے کوئی جواب نہیں دے گا۔ اللہ پھر خود ہی فرماوے گا للہ واحد القہار، آج او جڑا کلہ رب سارے انتے غالب آج او دی بادشاہی ہے۔ یہ پہلا قول ہے۔ دوسرا قول ہے کہ آخرت دا دن ہوئے گا جب لوگ اللہ دی بارگاہ چ سارے حاضر ہو جان گے نا، او دو آواز بلند ہوئے گی، ندا دیتی جاوے گی، اللہ فرماوے گا لمن الملک اليوم، آج دے دن دا بادشاہ کون ہے؟
اور دنیا تے تکبر کرنے والے ہو دنیا دے بادشاہو آج دسو آج دے دن دا بادشاہ کون ہے دنیا تے اپنی بادشاہیاں تے ناز تے مان تے فخر تے تکبر کرنے والے ہو آج دسو نا آج دے دن دا بادشاہ کون ہے آج دے دن دا مالک کون ہے وہ تو سارے عرض کرنگے للہ واحد القہار یا اللہ او رب جڑا ہر چیز تے غالب ہے آج دے دن دا تے مالک ہوئی ہے آج دے دن دا بادشاہ ہوئی ہے اس دن انسان اپنے پسینے جو ڈبے ہونگے انسان پریشانی ہونگے اللہ آج غصے دے بچے پتہ نہیں ہے ساڑے نال سلوک کیڑا ہوے گا اللہ فرماوے گا دسو عرض دن دا مالک کون ہے بادشاہ وہ دنیا دے اتے تکبر کرن والے ہوگ غرور کرن والے ہوگ بادشاہی دے تخت دے بیٹھ کے ناز مانتے فخر کرن والے ہوگ دسو عرض دن دا مالک کون ہے کوئی جواب نہیں دے گا پھر آواز آوے گی للہ واحد القہار او رب جڑا ہر چیز دے غالب ہے او یہ مالک ہے او یہ بادشاہ ہے اللہ بڑے غصے وچی ہوئے گا اللہ بڑے غصے وچی ہوئے گا مگر ترمذی شریف دی حدیث پاک ہے نبی کریم نے ارشاد فرمایا الا صدقہ لا تطفئ غضب ربی نبی